عمل قربانی دا ہے نا وہ مینو پسند ہے سارے چنگا کاماں وچوں، اور ایسا پسند نہیں۔ اگے فرمایا عمل احب الی اللہ، اللہ پاک نو وہ عمل بڑا پسند ہے۔ فرما من احراق الدم، فرما کہ تو اپنی قربانی کر، احراق الدم اپنی قربانی کر۔ اگے میرے آقا نے فرمایا وَإِنَّهُ لَا يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ بِقُرُونِهَا وَأَزْلَافِهَا وَأَشْعَارِهَا۔ فرمایا ایمان والے سن، جڑا لوکی آدھے نہ قربانی نہ کرو، سنو میرے آقا نے فرمایا کل قیامت والے دن جدو اے آؤں گے نا وَإِنَّهُ لَا يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ، ایک جانور آؤں گے رب دی بارگاہ وچ بِقُرُونِهَا بِذُنُوبِہا وَأَشْعَارِہا، فرمایا اے اپنے سنگاں دے نال آؤں گے، اپنے کھراں دے نال آؤں گے، اپنی کھلاں دے نال آؤں گے، تے بڑے سونے بن کے آؤں گے، تے جن جنابے والا قربانی دی دتی نہ ہوئی۔ اگے سنو مجمع الزوائد کتاب بنا حدیث پاک موجود ہے، اور بلکہ الترغیب والترہیب ہے۔ میرے آقا نے فرمایا جن کو طاقت ہوئے نا قربانی دی نہ کرے تے عید گاہ دے قریب نہ آئے، بلکہ اگے فرمایا او عیسائی ہو کے مرے، او عیسرانی ہو کے مرے، او جنہیں مرے اللہ دے ذمہ تو بری، ذمہ ہوئے قربانی تو نہ کرے، ہوئے صاحب نصاب، وہ جویں ہو کے مرے۔ حضور نے فرمایا حدیث پاک دکھا سکنا ہے، فرمایا وہ جس حالت سے مرے اللہ دے ذمہ تو بری، جن کو طاقت ہوئے تو قربانی نہ کرے۔ اگے فرمایا قربانی کا جانور قیامت والے دن آئے گا تو بڑا سونا بن کے آئے گا۔ اگے وَإِنَّ الدَّمَ يَقَعُ مِنَ اللَّهِ، جدو تو اپنے جانور نو چھری پھیرنا ہے نا، چھری پھیرنا ہے، ایسا عمل اللہ کو جلدی قبول۔ فرمایا بے مکان اس جگہ تے جدوں دا خون نکلدا ہے قبل ان یقع من الارض، فرمایا تیری چھری پھردی ہے تے خون زمین تے جان تو پہلا قبل پہلے ان یقع من الارض، زمین تے ڈگن تو پہلا اللہ تیری او قربانی، اللہ تیری قربانی قبول کر لیندا ہے۔ کریم آقا دے دیوان اگے فرمایا فطیبوا بها نفسا، تے غمگین ہو کے قربانی نہ کیتی کرو، تیرے چہرے تے وٹ پا جان او قربانی نہ کیتی کرو، بلکہ فرمایا فطیبوا بها نفسا، خوشی نہ قربانی کیتی کرو، خوش ہو کے قربانی کیتی کرو۔ کل یہی جانور تیری قبر دے کول آن گے، جے تو نکلے گا اے اپنے سنگاں سمیت، اپنے کھرا سمیت، اپنی کھلا سمیت اے آن گے، کہن گے اب میں ہاں تیری او قربانی جے تو عطا کیتی ہے، چل میں تینوں نال لے کے جاواں۔ اے نہیں کہ بندہ اکلا کرے گا تے ہوندی آئے گی، نہیں، جڑا اپنا حصہ ضرور پائے گا، انہاں کول بھی او